یہ پہلی تعلیم ہے صلاح لیندے ہوئے جڑے چنگے علا لیندے ہوئے مرن دے بعد بھی انہاں دے ذکر کدیں چولھی تے نہیں مکدے ہوندے دنیا ذکر کریں دیو فلان تے اساں سن دے نہ تھکوں جڑے چنگے علا علیندن او برادریاں بنا ویندے رہندن جڑے چنگے علا علیندن انہاں دی سنگت وچ اضافہ ہوندا رہندے جڑے چنگے علا علیندن انہاں دے درد مہماناں دی لین ہی نہیں مکدی جڑے چنگے علا علیندن اللہ انہاں دی برکت نہیں کھٹن دیندا جڑے چنگے علا علیندن انہاں دے پیچھے انہاں کو دعاواں دیون والی دنیا اللہ پیدا کر دیندا رہندے جڑے چنگے علا علیندن اللہ انہاں دی زندگی وچ شہد کی زیادہ مٹھاس پیدا کر دیندا رہندے سارے چار چفیر چدار اندے دشمن کیوں نہ ود ونجن اللہ آپ انجا حفاظتہ کریں دے چنگے علا علاوان دی وجہ تو اللہ کو عزت عطا کریں دے جدنا بھی علایا کرو سونے علا علائے کرو جدنا بھی علایا کرو سونے علا علائے کرو یا اللہ کیویں سونے علا علی جن اللہ فرمے دے اے پیغمبر دی زندگی تو دے واسطے نمونے اے آمنہ دلال اون زمانے چ پیدا تھیا جڑے زمانے چ کوڑ زیادہ علینا اے میرا نبی اون زمانے چ جایا جڑے زمانے چ ڈاٹھ زیادہ مرینا وقت بھی اتنا سونا علاویا اتنا سونا علاویا اتنا سونا علاویا اتنا سونا علاویا مکے دے بازار تے مارکیٹ چ بہن والے کافر تے کوڑے آکھن تے مجبور تھی ویندے جا یار مذہب جیں جائز عقیدہ جیں جائز یار مذہب جیں جائز دعوت جیں جیوتا دینا ہوئے لیکن دیکھو تو صحیح جڑے ویلے علیندے سونا بلیندے جڑے ویلے علیندے کھیر علیندے جڑے ویلے علیندے تم موتی پوراؤں اللہ پاک نے فرمائے جی میں میرے نبی چنگا علا علینا تو سا میرے نبی دا کلمہ پڑھے تو سا میرے نبی پاک دے امتی ہو جی میں تو انا نبی کافریں دے محول چرائے کے چنگے علا علینا تو سا اپنی برادری دے محول چرائے کے چنگے علا علاو جیڑا جیڑا چنگے لفظ علاوان دی عادت چا بنے سی اللہ ان دی زندگی سکھی بنا دے سی چھوٹا بھرا بڑے بھرا نہ لاوے تھوڑی دیر دے بعد بکیں پائے پائے ہوندن ماشاءاللہ گھر چا حال وال تھی نہ پیا ہوئے دوجے گھر والے باہر آ کے پوچھدن خیر تہے جی آسی خیر صلی اللہ دا حال پیا تھی دے یہ خیر صلی اللہ دا حال ہے نالا جنہاں نندران خرام ہیں پیسہ سارے کے آگے سارے بیٹھے ہو ابے بھی بیٹھے ہو پوتر بھی بیٹھے ہو بھرا بھی بیٹھے ہو آج مسجد اجبائے کے میں کو ڈس ہوا ذرا کدنا پیار نال اپنے ابے نال علائے سے کدنا پیار نال اپنی اممہ نال بائے کے علائے سے جی میں موبائلیں تے اپنے یارے نال علینے ہیں ہوئے کدنا اپنے سکے بھیناویں نال علائے سے جی میں ایسا موبائل تے باقی لوگیں نال کھنڈ کھیر بنے ودے ہونے ہیں اوہ کریں ایسا اپنی بھین نال تا کھنڈ کھیر کوئی نہیں سے بنے کی میں سارے حالات ٹھیک تھی ودی ایسا گھر جدائی بڑھے ہیں فرعون بن کے داخل تھے ہیں ایسا نبی پاک دے کھڑائی امتی بن کے داخل ہی نہیں سے تھے نہ ساری آنکھیں حیا ہوندے نہ ساری زبان مٹھاس ہوندی ہے نہ سارے چہرے تے نور ہوندے نہ ساری زبان تے سلام ہوندے نہ کریں ایسا مسکرا کے ملے ہیں نہ کریں ایسا پیار نال ملے ہیں نہ ایسا کریں چنگے علا علائن سے ساری چول تے بھی گندے علا ساری بیٹھک تے بھی گندے علا ساری وساخ تے بھی گندے علا ساری کچاری اچھی گندے علا جیڑا بندہ گندے علا علاوے جیڑا غیبت علی علا علاوے جیڑا کوڑا لے علا علاوے جیڑا زیادتی علی علا علاوے ان دی زندگی کریں سکھی نہیں بن سکتی اللہ دے پاک پیغمبر نے پہلی تعلیم دیتی ہے لوگوں جیڑا بندہ چاندے سارا معاشرہ ٹھیک تھی بنے جیڑا بندہ چاندے سارے جھگے جلہ دی رحمت آوے میں اللہ دے پیغمبر دی تعلیم وے جنہی علا علاو چنگے علا علاو اللہ رحمت دے مانگ کھول دے سی